جوشیلے بڑے خوبصورت جذبات دے مالک جذباتی شاعر انقلابی شاعر میں گزارش کرسا جناب محمد عیاض فرد صاحب جناب محمد عیاض فرد صاحب میرے بسم اللہ الرحمن الرحیم میرے نہایت ہی واجب الاحترام شورائے کرام حاجی محمد عیاض بٹی صاحب امبار الطاف فرمانا صاحب محمد نواز سیاد صاحب الطاف سنجوری صاحب جتنے دوست برا بیٹھے دو شیر استاد دی یاد دے وچ دو دوڑے ایک روبائی شہراں دا فرت ستارہ ہے عابد شہراں دا فرت ستارہ ہے عابد گہرائیاں دا پرلا کنارہ ہے عابد خدا دی قسم اس شہری دے شہر وچ لفظاں دا اچا چبارا ہے عابد تہاڈی مرضی میرا علاقہ میں بانی وی ہاں نہ سنو نہ داد دیو لیکن ساڈے جڑے مہمان آئے نا کم از کم انہوں داد دیو میں ایک دو ہستیاں دا نام لاؤں کیونکہ ساڈے استاد دے ساتھیاں کچھ دو چڑیاں ہور وطن تے نہیں ہیں تھوڑے دیاں تائیں ساڈے ادب دے جنگ دا ہویا بہت سارا سان ہے شورائے کرام ساڈا حق بندا بھائی ناصر بٹی صاحب ٹھیک ہے سارے مر جانا ہے تھوڑے دیاں تائیں ساڈے ادب دے جنگ دا ہویا بہت سارا نقصان ہے جے بعد جدید ادیباں دا ترٹ گیا ہے فخر تے مان ہے اور جیویں شفقت ٹریا ہے وطنا توں چوتھی گٹھ دی ہائی پہچانے دواں پاسوں ڈیوے بج گئے ہن ایک آب دعا رحمانے بھائی طالب لطیف شدائی صاحب مار الطاف بروانا صاحب جتنے شہر ڈیر ہون دو دو بند حصے دے آمدن تھوڑے دیاں تائیں ساڈے ادب دے جنگ دا ہویا بہت سارا نقصان ہے جے دے باج جدید ادیباں دا ترٹ گیا ہے فخر تے مانے اور جیویں شفقت ٹریا ہے وطنا توں چوتھی گٹھ دی ہائی پہچانے دواں پاسوں ہی ڈیوے بج گئے ہن ایک آب دعا رحمان ایک عقیدتن ربائی تے دو دوڑے اگر تھوڑا موڈ ہویا تھا کیونکہ استاد شورائے کرام بڑے بیٹھے کہ بھائی سیاد صاحب خدا خدا ہے ولی ولی ہے اور پھول پھول کلی کلی ہے گو کے فرت مقام ہک پر حسین حسین علی علی ہے نعرہ حیدری بس اللہ پاک بھی سگوائیں حاجی محمد عیاض بٹی صاحب الطاف بروانا صاحب بس میں عابد شورائے کرام بھائی طالب صاحب تہر عباس کی در فچی صاحب قدرت نظام قدرتوں میں ایک خدائی بدل گئی بھائی رضوان اللہ پاک بھی سگوائیں او دے کام بھی سگوین بہت پہ گیا ہے فرق خدائی اچ اللہ پاک بھی سگوائیں او دے کام وی سگویں بہت پہ گیا ہے فرق خدائی اچ جیڑا صدق ایمان آئی مسلم وچ او ہو گیا شفٹ عیسائی اچ
اور کیڑی شرم دی گل اے اولاد آدم دی رہی فرات نہ اس بندیائی اچ دسو کہ انسان دی قیمت رہ گئی کتے سمدن جدان رضائی اچ بٹی صاحب مہربانی اور جیویں سمجھیا ہا اونج نے نکلے میرے ذہن تو سہجا دور آئے جیویں سمجھیا ہا اونج نے نکلے میرے ذہن تو سہجا دور آئے پتا اج پیا لگدا ہے غیر دی طرفوں تسی واقعی بہو مجبور آئے نالے حسن تے تاج محلاں دے او تسی رکھ دے مارور آئے بھائی طالب میں فرات نہ موسیٰ بن سکیوں تسی حق سچ دائی کو تور آئے اور دوڑا ایک بھائی فرمائش کی تھی پرانا شیر کہ تیری حسن نو دل وچو کڈنے دے بو کیتے میں سمجھو تن آ ویکھ لے پردے اکھیاں دے ودے ہنجواں نال پروتن تیرے آن دیاں کئی دیگراں دے کئی ڈل گئے فرات نو سوتن تیرے ہتھاں دے بھوے ہوئے تاک نمانے اس جا تے اجن کھڑوتے بڑی مہربانی آخری شیر بھائی جی شیر عرض سائیں کہ جیویں بندے پتہ نہیں کیریاں بندیاں نو لگے بخت تا کیوں چیک لیندے بندے پتہ نہیں کیریاں بندیاں نو لگے بخت تا کیوں چیک لیندے ویلی بوندی فرات کشامت کر کے ٹھو سستے با ویک لیندے اور جھوٹے لگدے وستے دور دے وچ با بن کے ڈنگ دیکھ لیندے ڈنگ ہرن تا ڈٹھی ہوئی چھپری دے بندے کانے وی چھک لیندے گزارش ہے دوستوں کہ